دنیا کا واحد چینل بی ایس اسلامک پیارا ہے، دنیا کا واحد چینل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة، الضلالة في النار، أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، أما بعد فيا أيها الناس، قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبصا منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم،
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. أعوذ بالله السميع العليم وسلطانه القديم وبوجهه الكريم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم وسلطانه القديم وبوجهه الكريم من الشيطان الرجيم. اللہ پاک شیطان مردود تو پناہ نصیب فرمائے. بیلی نواں نواں آزاد ہویا ہے نا, تو پھر ہن انہیں ٹل تو پورا لامنا ہے. تسی دھیان میرے وال رکھو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك ربنا لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا رأيت أحد عشر كوكبا والشمس والقمر والشمس والقمر رأيتهم لي ساجدين. ایک قصہ اس ویلے دا ہے جس ویلے جناب سیدنا یوسف والا نبینا علیہ الصلات والسلام نے اپنے والد گرامی جناب اسرائیل پیغمبر حضرت یعقوب علیہ الصلات والسلام دے سامنے عرض کیتا کہ اے میرے پیارے ابو جی, میں یاراں ستارے سورج تے چن نوں خواب دے اندر ویکھیا اے کہ او مینوں سجدہ کر رہے سن. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم
وبلغنا رسوله الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام خالق کائنات مالک کائنات راز کے کائنات رب العالمین ارحم الراحمین ذوالجلال والاکرام دی ذات والا صفات واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین امام کائنات فخر موجودات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلیٰ آلہ وسلم دی ذات گرامی تے بے حد بے حساب بخشش رحمت اور بلندی درجات دیاں دعاواں صحابہ اکرام آل بیت اطہار محدثین امت فقہاء اسلام اور علماء اکرام تے جن لوگاں دی صحیح کوشش اور محنت دے نال میرے تواڈے تک اللہ دا سچا دین اسلام پہنچا اللہ پاک تو درد دل نال دعا ہے کہ مولا کریم اسی جب تک زندہ رہیے سانو دین اسلام تے زندہ رکھی جدوں بھی ساڈے چوں کسے نوں موت آئے خاتمہ بالایمان فرما کے شہادت دا درجہ نصیب فرمائے اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نال جنت الفردوس وچ اعلی مقام نصیب فرمائے. حضرات گرامی تفسیر سورہ یوسف وعلی نبینا علیہ الصلوۃ والسلام دا سلسلہ دوستاں بزرگاں دے اصرار فرمائش اور خواہش تے سابقہ کئی خطبات تو شروع ہے. اج دی اس مختصر جی ملاقات دے اندر یوسف فی دورت طفولت یعنی یوسف علیہ الصلوۃ والسلام دا بچپن اور تعارف تساں حضرات دے گوش گزار کرن دی سعادت حاصل کراں گا. سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دے نام پاک نو اللہ تبارک و تعالی نے اپنے کلام پاک آخری آفاقی قطعی حقیقی عالمگیر عہد نامہ قرآن مجید برہان رشید فرقان حمید دے اندر 26 مرتبہ ذکر فرمایا ہے. اے نام نامی اسم گرامی 26 دفعہ قرآن پاک چ اللہ پاک نے ذکر فرمایا ہے. 24 مرتبہ سورہ یوسف دے اندر 1 مرتبہ سورہ انعام دے اندر اور 1 دفعہ سورہ غافر یعنی المومن سورت دے اندر. اور جناب یوسف علیہ الصلوۃ والسلام دا یہ بھی ایک اپنے پردادا جی سیدہ ابراہیم خلیل الرحمن جد الانبیاء رئیس الموحدین والا نبینا علیہ الصلوۃ والسلام دی طرح جناب یوسف پیغمبر دا بھی ایک اعزاز ہے کہ انہاں دے ناں تے اللہ نے اپنی پاک کتاب دے اندر باقاعدہ سورت نازل فرمائی. جس طرح سورہ ابراہیم قرآن وچ بے عین ہی سورہ یوسف بھی اللہ نے قرآن وچ انہاں دے ناں دے نال نازل فرمائی. سبحان اللہ. جناب یوسف علیہ السلام دا مرتبہ اور مقام دیکھیے. امام المحدثین سید الفقہا حضرت سیدنا امام بخاری سارے محبت کو رحمہ اللہ تعالی علیہ اللہ انہوں کے کروڑ ہاں رحمتوں کی برکھا برسائے
اپنی صحیح بخاری دے اندر یہ روایت لے آئے نے حافظ الحدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا فرمان ہے، سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم من اکرم الناس، کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر سوال کیتا گیا، حضرت سانو دسیا جائے لوگاں دے وچوں سب تو زیادہ عزت والا کون ہے، من اکرم الناس، who is the more honorable in the people، who is the most respected person in the people، سارے انساناں دے وچوں با عزت کون ہے؟ سوال اتے غور کرو، پورے انساناں وچوں با عزت شان والا مقام والا عزت والا بڑائی والا من اکرم الناس، قال اتقاهم اللہ، پیارے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ دے سوال دے اتے جواب ارشاد فرما دین، اور لوگوں سارے انساناں وچوں عزت والا وہ ہے جڑا اللہ کولوں سب تو زیادہ ڈرن والا ہے، اللہ مینوں تانوں اپنا خوف نصیب فرمائے، اللہ اللہ صحابہ عرض کر دینے جناب ابو ہریرہ رضی اللہ عنہ فرما دینے، عرض کیتی گی لئیسا آزا نسالو کا سرکار سا اے نہیں پوچھیا، فرمایا اچھا تے پھر سنو، فا اکرم الناس یوسف نبی اللہ ہے ابن نبی اللہ ہے ابن نبی اللہ ہے ابن خلیل، لوگوں جے ایس نو یدہ سوال تو سا نہیں کیتا تے پھر سن لو، سارے انسان نالو اکرم الناس یوسف نبی اللہ، یوسف اللہ دا پیغمبر ابن نبی اللہ جڑا اللہ دے نبی دا بیٹا ہے، ابن نبی اللہ اللہ دے پیغمبر دا بیٹا، ابن خلیل خلیل جڑا ابن خلیل اللہ خلیل الرحمن علیہ السلام دا بیٹا، اللہ اکبر، لوگوں تمام لوگوں دے وچوں موسٹ ریسپیکٹڈ پرسن مور انریبل ان دا پیپل، تمام انساناں وچوں با عزت انسان اللہ دا نبی، اللہ دے نبی دا بیٹا، اللہ دے نبی دا پوتا، اللہ دے نبی ابراہیم خلیل اللہ دا پڑ پوتا جناب یوسف علیہ السلام، گل کوئی سمجھ آئی جے؟ اللہ اکبر اللہ، حضرات اجا لفظ یوسف ہے نا اے عبرانی زبان دا لفظ ہے، عبری زبان وچ یوسف دا معنی او ہوئی ہے جیڑا عربی وچ مزید اور، اللہ اکبر، ہویا اے اینا دی پیدائش تے اینا دی والدہ محترمہ نے اللہ کولو دعا کیتی سی، اللہ ایک بیٹا دے دیتا ہی ہون ایک ہور بھی عطا فرمائی، اللہ میری جوڑی لا دی، ماپیاں دی خواہش ہوندی ہے نا، اور حال میں مزید اعلی معاملہ، اللہ اکبر، اللہ جوڑی بنا دے، والد محترم نے والدہ دی جس ویلے گل سنی والدہ چاریاں نے ایدہ نام یوسف رکھا جائے، والدہ گرامی جناب یعقوب علیہ السلام نے والدہ دی اس خواہش نو
ਪੂਰਿਆਂ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਤਕਮੀਲ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਇਸ ਨੌ ਮਲੂਦ ਬੱਚੇ ਦਾ ਨਾਮ ਹੀ ਯੂਸਫ ਰੱਖ ਦਿੱਤਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ। ਇਮਾਮ ਫਖਰੁਦੀਨ ਰਾਜ਼ੀ ਰਹਿਮਹੁੱਲਾ ਨੇ ਆਪਣੀ ਸ਼ੋਹਰਾ ਆਫਾਕ ਤਫਸੀਰੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਅੰਨਾ ਯਾਕੂਬਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕਾਨਾ ਸ਼ਦੀਦ ਅਲ ਹੁਬੇ ਲੈ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕਿ ਜਨਾਬ ਯਾਕੂਬ ਵਾਲਾ ਨਬੀਨਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਜਨਾਬ ਯੂਸਫ ਪੈਗੰਬਰ ਦੇ ਨਾਲ ਬਲਾ ਦਾ ਪਿਆਰ ਤੇ ਬਲਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਸੀ, ਬਹੁਤ ਹੀ ਜ਼ਿਆਦਾ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਸੀ। ਜਨਾਬ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਉਮਰ ਮੁਬਾਰਕ 2 ਸਾਲਾਂ ਦੀ ਹੋ ਗਈ ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਰਹੀ ਹਿਲ ਸਾਹਿਬਾ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਦੇ ਵਕਤ ਦੁਆ ਜਿਹੜੀ ਮੰਗੀ ਸੀ ਰੱਬੇ ਹਬਲੀ ਇਬਨ ਮਜ਼ੀਦ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਇੱਕ ਹੋਰ ਬੇਟਾ ਤਾ ਫਰਮਾ, ਦੁਆ ਪੂਰੀ ਹੋਈ। ਜਨਾਬ ਇਸਰਾਇਲ ਨੂੰ ਇੱਕ ਮਜ਼ੀਦ ਬੇਟਾ ਅਤਾ ਹੋਇਆ, ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੂੰ ਦੂਸਰਾ ਭਾਈ ਮਿਲ ਗਿਆ ਤੇ ਇਸ ਭਾਈ ਦਾ ਨਾਮ ਰੱਖਿਆ ਬਿਨਿਆਮੀਨ। ਕੀ ਨਾਮ ਰੱਖਿਆ? ਬਿਨਿਆਮੀਨ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਸੈਯਦਾ ਜਨਾਬ ਰਹੀਲ ਸਾਹਿਬਾਂ ਅਜੇ ਹਾਲਤ ਨਿਫਾਸ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਨੇ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ਵਾਅਦਾ ਆ ਗਿਆ, ਲੋਗੋ ਉਹ ਵਾਅਦਾ ਜਿਹੜਾ ਅਟਾਲੇ ਹਰ ਜ਼ੀ ਰੂਹ ਦੇ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਲਿਖ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ, ਉਹ ਵਕਤ ਆ ਗਿਆ ਜਿਹੜਾ ਵਕਤ ਜਿਹਦੇ ਤੇ ਵੀ ਆ ਜਾਏ ਕਦੇ ਟਲਦਾ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣੋ, ਕੁੱਲੂ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਤੁਲ ਮੌਤ ਵਨਬਲਵਨਕੁਮ ਬਿਸ਼ਰਰਿ ਵਲ ਖੈਰਿ ਫਿਤਨਾ ਵਇਲੈਨਾ ਤੁਰਜਾਊਨ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ। ਸਪਾਰਾ 17ਵਾਂ, ਸੂਰਤ ਦਾ ਨਾਮ ਸੂਰਾ ਅੰਬਿਆ ਔਰ ਸੂਰਤ ਦੀ ਆਇਤ ਦਾ ਨੰਬਰ 35। ਹਰ ਜਾਣ ਵਾਲੇ ਨੇ ਮੌਤ ਦਾ ਮਜ਼ਾ ਚੱਖਣਾ ਹੈ। ਔਰ ਅੱਗੇ ਅੱਲਾ ਫਰਮਾਨਦਾ ਅਸਾਂ ਬੁਰਾਈ ਤੇ ਬਲਾਈ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਅਜ਼ਮਾਣਾ ਹੈ। ਵਨਬਲਵਨਕੁਮ ਬਿਸ਼ਰਰਿ ਵਲ ਖੈਰ, ਸ਼ਰ ਤੇ ਖੈਰ ਦੇ ਨਾਲ ਅਸਾਂ ਤੁਹਾਡਾ ਇਮਤਿਹਾਨ ਲੈਣਾ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਆਜ਼ਮਾਇਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਅੱਛਾਈ ਔਰ ਬੁਰਾਈ ਦੇ ਨਾਲ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ। ਸੁਮਾ ਇਲੈਨਾ ਤੁਰਜਾਊਨ, ਔਰ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡੇ ਹੀ ਵੱਲੇ ਲੌਟਣਾ ਹੋਏਗਾ, ਆਉਣਾ ਹੋਏਗਾ। ਰਾਤ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਵਜ਼ਾਹਤ ਤਵੱਜੋ ਫਰਮਾਈਏ। ਇਸ ਆਇਤ ਮੁਕੱਦਸਾ ਵਿੱਚ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਹਰ ਇਨਸਾਨ ਵਾਸਤੇ ਹਰ ਇਨਸਾਨ ਐਵਰੀ ਮੈਨ ਇਮਤਿਆਜ਼ ਨਹੀਂ, ਫਰਕ ਨਹੀਂ, 3 ਆਪਣੇ ਕਾਨੂੰਨ ਜ਼ਾਬਤੇ ਬਿਆਨ ਫਰਮਾਏ। ਪਹਿਲਾ ਜ਼ਾਬਤਾ, ਪਹਿਲਾ ਕਾਨੂੰਨ ਕਿ ਹਰ ਜ਼ੀ ਰੂਹ ਦੇ ਵਾਸਤੇ ਮੌਤ ਦਾ ਆਉਣਾ ਲਾਜ਼ਮੀ ਹੈ, ਖਾ ਮੌਤ ਜਲਦੀ ਆ ਜਾਏ ਖਾ ਦੇਰ ਨਾਲ ਆਏ, ਆ ਕੇ ਹੀ ਰਹੇਗੀ, ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਫੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਮੌਤ ਤੋਂ ਬਚ ਸਕਦਾ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਈਮਾਨ ਵਾਲੀ, ਇਸਲਾਮ ਵਾਲੀ, ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਤੇ ਆਰਾਮ ਵਾਲੀ ਮੌਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਕੁਲ ਇਨਲ ਮੌਤ ਅਲਜ਼ੀ ਤਫਿਰੂਨਾ ਫਇਨਹੂ ਮੁਲਾਕੀਕੁਮ। ਹਜ਼ਰਾਤ, ਮੌਤ ਤੋਂ ਰਾਹੇ ਫਰਾਰ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਪਾਕ ਸੂਰਾ ਜੁਮਾ ਆਇਤ ਨੰਬਰ 8 ਪਾਰਾ 28 ਵਿੱਚ ਵਾਸ਼ਗਾਲ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਭ ਤੋਂ ਸੱਚੇ ਅਮੀਨ ਤੇ ਸਾਦਕ ਸਰਦਾਰ ਦੋ ਆਲਮ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ, ਪੜ੍ਹ ਲਓ ਨਾ ਪੜ੍ਹ ਲਓ, ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ
پاک زبان نبوت دے وچوں اعلان کروا رہا ہے، سنو اے میرے پاک محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونے محبوبا فرما دیو نا لوگو، جس موت کو تسی بچنا چاہ رہے ہو، بج رہے ہو، بچنا چاہتے ہو اور بچن دی کوشش کر دیے کر دیو پے، وہ ضرور تانو آ پکڑے گی۔ دوسرا اللہ دا قانون جڑا ہر انسان واسطے ہے، پہلا قانون موت ہر انسان نو آوے گی، آ کے ہی رہے گی، اور دوسرا قانون جڑا اللہ نے بیان فرمایا، دوسرا قانون یہ ہے، دوسری میرے رب دی بات، دوسرا میرے رب دا ضابطہ جڑا بندے دے واسطے مقرر ہے، سورہ انبیاء دی آیت 35 وچ جڑا بیان ہویا، سنو غور کرو، وَنَبْلُوَنَّكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ، جدو تک انسان دی زندگی ہے، جدو تک کسے بندے نے زندہ رہنا، بھئی توجہ ہے نا، جدو تک کسے انسان نے زندہ رہنا ہے وہ آزمائش وچ ہی رہے گا، امتحان وچ ہی رہے گا۔ اللہ اکبر، کیوں؟ اس واسطے کہ کیڑا کیڑا بندہ کن کن حالات اور کن کن واقعات وچ او ایمان تے اسلام تے قائم رہندا ہے، اللہ اور اللہ دے رسول دا تابع دار بن کے رہندا ہے، اور کن کن حالات وچ کفر کردا ہے، طغیان کردا ہے، معصیت کردا ہے، اور اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کردا ہے، اللہ امتحان دا مقصد۔ اور اے ہوئی بات، اللہ نے ایک دوسرے مقام سورہ ملک دے اندر فرمائی، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایوکم احسن عملا، میں زندگی تے موت اس واسطے پیدا کیتی ہے تاکہ میں پرکھ سکاں تواڈے وچوں بندے دے پتراں والے کام کون کردا ہے تے باندراں ورگے کام کون کردا ہے، کوئی گل سمجھ آئی جی؟ ایو کم احسن عملا، تواڈے چوں چنگے کام کون کردا ہے، بس ایو گل جانچن واسطے میں موت تے حیاتی پیدا کیتی ہے۔ اللہ بات نو سمجھو، بشر شر دا مطلب انسان دی طبیعت دے اتے جیڑی گل گراں گزرے، انسان ایسے امور، ایسے عوامل، ایسے معاملات، ایسے کم جیڑے انسان دی طبیعت دے خلاف ہون، جنہاں نوں انسان دی طبیعت پسند نہ کرے، انسان دی طبیعت جنہاں نوں چاہے نا، او ہوندا جے شر۔ مثال دے طور تے بیماری، تنگی، تکلیف، دکھ، مصیبت، غربت وغیرہ، اور الخیر دا مطلب ہے انسان دی مرضی اور خواہش دے مطابق امور، عوامل، معاملات اور سارے کم، او کم جڑے انسان دی مرضی دے مطابق ہون او ہوندا ہے خیر، تے جڑا انسان دی مرضی دے مطابق نہ ہون او ہوندا ہے شر۔ اللہ کوئی انسان پسند نہیں کرتا مینو تنگی آوے، میں غریب ہوا، میں بیمار ہو جاواں وغیرہ وغیرہ، اور خیر مثال دے طور تے صحت ہے، فراخی ہے، رزق اور برکت دا بہتات ہونا، خوشحالی ہونا، یہ سارے انسان پسند کرتے ہیں، میں چنگا ہی کھاواں، چنگا ہی نہاواں، مینو تتی ہوا ہی نہ لگے۔ اللہ اکبر۔ اور تیسری چیز، تیسرا رب دا قانون جڑا اللہ نے انسان واسطے مقرر فرمایا، وہ ہے سیت وچ جڑا بیان ہے، ثم الینا ترجعون، ساڈی طرف تسی لوٹ کے آؤ گے، مطلب یہ ہے کہ ہر ایک انسان نو اللہ تعالی دے حضور، رب کائنات دے سامنے پیش ہو کے اپنے کیتے گئے اعمال دا جواب دینا پائے گا۔ گل سمجھ آئی جی؟ یہ نہیں ہے جہان مٹھا تے اگلا کیس گٹھا،
اچھائی تے اجر ملے گا، نیکی کیتیا اجر تے ثواب ملے گا، تے برائی تے سزا تے عتاب. اللہم رب اعنا علی ذکر کا و شکر کا و حسن عبادت کا. اللہ سانو توفیق نصیب فرما، اسی تیرا ذکر کریے، تیرا شکر کریے. اللہ تیری عبادت انج دی کریے جہوں دی تینو پسند ہے. اللہ اکبر. اللہ حضرات گرامی، میں عرض کر رہا سا موت دے برحق ہون دی دلیل وچ قرآن دی آیت پڑھی تے او سمجھانا شروع کر دیتا تے بات کتھوں چلی سی، اللہ سانو سمجھ عطا فرمائے اور دل دیاں پھٹیاں تے لکھن دی اللہ توفیق اصلاح احوال. جے میری اور تیری اصلاح نہ ہوئی تے پھر انہاں پروگراماں دا، ان دروس دا، ان خطبات دا، انہاں جمعیاں دا، انہاں جلسیاں دا، انہاں کانفرنساں دا کی فائدہ؟ اللہ اکبر. عرض کر رہا سا سیدنا یوسف علیہ السلام دی والدہ محترمہ مکرمہ جناب رحیل صاحبہ دی موت دا وقت آ گیا. حالت نفاس وچ نے، بنیامین والے پیدا ہی ہوئے نے چند دنوں دے. ملک الموت آیا روح قبض کر لئی، جناب یعقوب علیہ السلام غم دی تصویر بنے بیٹھے نے. کدے زوجہ محترمہ دی ڈیڈ باڈی نو ویکھدے نے، کدے اپنے نو مولود بنیامین دی طرف نگاہ کردے نے، کدے چند سالہ معصوم بچے یوسف علیہ الصلوۃ والسلام دی طرف نظراں جما لیندے نے، اکھاں دے وچوں موتیاں دی طرح آنسواں دیاں لڑیاں جاری نے، زبان دے اتے انا للہ و انا الیہ راجعون دے الفاظ نے. ہن کرن تے کی کرنا، جان تے کدھر جانا، راضی برضا. سورہ یوسف دا میں مرکزی خیال تانوں دسیا سی، واللہ غالب واللہ غالب علی امره ولکن اکثر الناس لا یعلمون. اوے میرے بابے نے ترجمہ کیتا، آندے نے کون موڑے تقدیر ربانی تے موڑن ہارنا کوئی، کون موڑے تقدیر ربانی موڑن ہار نہ کوئی، پایا سفر یوسف دی مائی عمر تمامی ہوئی، گودی وچ پیاری مائی بنیامین نہ چایا، پیاروں دودھ نصیب نہ ہویا، سات حضوروں آیا. روندا چھوڑ یتیم نمانا تے دنیا چھوڑ سدھانی، اے کر کر واسل اجل پیالہ باقی اے ذات ربانی. پہنچیا غم یعقوب نبی نو تے باہر حد شماروں، مگراں صابر شاکر ہویا خالق دی سرکاروں. وچ پنگوڑے نظری آوے او بنیامین نمانا، گودی اندر یوسف روندا پیا ویکھے نبی ربانا. واللہ غالب. لوگو میرے اللہ نو سمجھو، واللہ غالب علی امره ولکن اکثر الناس لا یعلمون.
غور کرو نا، یہ کوئی معمولی کرانا ہے؟ جد الانبیاء، رئیس الموحدین، خلیل الرحمن، امام الناس، بنی نوع انسان دے امام سیدنا ابراہیم والا نبینا علیہ السلام دا خاندان، کوئی معمولی خاندان نہیں، لیکن میرے رب دے کم ویکھو، میرے اللہ دیا قدرتاں دیکھو، میرے رب دے اختیار دیکھو، میرے رب نو رب سمجھن دی کوشش کرو۔ ایک نبی نو 2 سالاں دی عمر وچ میرا اللہ یتیم پیا کردا ہے، تے ایک نبی نو اللہ پاک رنڈوا پیا کردا ہے۔ اللہ اکبر۔ اللہ نبیاں دا کرانا پیغمبراں تو ود کے کوئی کرانا ہو سکدا ہے؟ اینوں آندے ہی رب، یہی فعال لما یرید، یہ علی کل شین قدیر، یہ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ مولا لکھ دے نے، اول درجے دعاں بیراواں وقت یتیمی پایا، اے ایسے غم یعقوب نبی نو دور مکان پہنچایا، پناہ خدا دیو ایس جدائیوں اشالہ پیش آیا، وے ماں باج یتیماں تائی سینے کون لگاوے، بے شک ماما دنیا اندر جنت والیاں چھاواں، دیندا کون پیار نالوں نہیں جنا دیا ماواں، اے ماواں والے نہر خوشی سی وچ بگیچے پل دے، رب دی آس یتیماں تائیں جیویں نے رکھ جنگل دے، ماواں والے ماواں دے ول سو فریاد لے جاواں، رو کر مویا ماواں والے آپے ہی چپ کر جاواں، ماواں والے اگو دی لیٹ ملے آئی عجب خزان، ماواں باج یتیماں تائیں سارا ہی دیس بیگانا، او سینے وچ دل رکھن والیو، دل دے وچ درد تے رکھن والیو، ذرا غور کرو، اللہ اکبر، ماواں والے اگو دی بیٹا ملے آئی عجب خزانہ، تے ماواں باج یتیماں تائیں سارا دیس بیگانا، گنجے کانے کونے کو جتائیں گود اٹھان دیے مائی، ماواں باجوں سونی صورت کسے نہ سینے لائی، آوے غم یعقوب نبی نا ویخ اولاد نمانی، راضیو کر سر پر جلی جو تقدیر روانی،
اللہ پاک دیاں مرضیاں صبر شکر ہو کے اللہ دے پیغمبر یعقوب بیٹھ رہے نے. اللہ اکبر اللہ اکبر. میرے دوست اور میرے بھائی اللہ اپنی خاص رحمت دے نال اپنی خاص مہربانی دے نال اپنی خاص عنایت دے نال اپنے خاص کرم دے نال اپنے خاص فضل دے نال میرے تے تواڈے فوت شدگان والدین دے درجات بلند فرمائے. اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا. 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 ربنا اغفر لنا ووالدینا وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ. اللہم ان کانوا محسنین فزد فی حسناتہم وان کانوا مخطئین فاغفر لہم. ربنا انک انت الغفور الرحیم. اللہ ساڈے مویا ماپیاں دیاں قبراں نوں روضۃ من ریاض الجنہ بنا. اللہ جنت دے باغاں چوں باغ بنا دے. اللہ ان دے درجات بلند فرما. اللہ انہاں دیاں قبراں نوں منور فرما. اللہ انہاں دیاں قبراں نوں ٹھنڈیا فرما دے. او قصہ یوسف سننے والے نوجوان بھائیو میں اللہ دا واسطہ دے کے گزارش کرنا وا جنہاں دے والدین زندہ موجود نے انہاں دی عزت کرو قدر کرو ادب کرو احترام کرو خدمت کرو. ایک موقع جے خدا دی قسمے جے میرے رب نے موقع چھین لیا پوری زندگی پچھتاندے رہ جاؤ گے. اللہ اپنے اس انعام دی اپنی اس نعمت دی قدردانی دی توفیق نصیب فرمائے. اللہ قدر کرن دی توفیق دے. یا اللہ زندہ بزرگ والدین دیا زندگی اج برکتاں فرما. یا اللہ پاک جڑے فوت ہو گئے انہاں دے درجات بلند فرما. اللہ حضرات والدین اللہ دی عظیم نعمت جنہاں دے کولے چھن جائے انہاں نوں کہندے نے یتیم. کی کہندے نے؟ یتیم. اور یتیماں دے نال ہمدردی. میرے دین اسلام اینو آندے نے دین فطرت. اویخ لے یتیم دے سر دے اوپر کی بیت دیئے کی گزر دیئے. اس بات نو الفاظ نال بیان نہیں کیتا جا سکدا. اے انہوں ہی پتا ہے جن دے سر تے آ جائے. اور دے دین فطرت ہے اسلام. دین فطرت اسلام آندا ہے اللہ اکبر اللہ یتیماں دے نال ہمدردی کرو شفقت کرو محبت کرو. اللہ اکبر. دین اسلام نے اس بات تے بہت زور دیتا. مسند احمد دے اندر ترغیب و ترہیب کی بھی روایت ہے. ایک آن والا آیا غور کرنا میری بات اتے. آن والا آندا ہے خدمت پیارے نبی دے اندر. نبی کائنات آقائے کائنات امام کائنات محبوب رب الارض والسماوات جناب محمد الرسول اللہ. یار گونج پہنی چاہی دی صلی اللہ. پڑھو پڑھو صلی اللہ. ایک دفعہ پھر محبت نہ پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم. دی خدمت اقدس دے اندر آ کے آن والے نے عرض کیتی حضرت میرا دل بڑا سخت ہے مینوں ترس کدے نہیں آیا. سخت دل ہاں زیق صدر ہاں انشراہ صدر چاہنا وا نرم دلی دا طالب ہاں ترس کھان والا بننا چاہنا وا ایسا دل چاہنا وا حضرت جندے وچ ترس پہ جائے رحم دلی دا مطمئنی ہاں صدقے جاواں کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ.
سنو سخت دل والے ہو او پتھر دلان والے ہو میرے سونے پیغمبر نے دلانو موم کرن دا نسخہ دس دیتا او آندہ حضرت میں بڑا سخت دلان کوئی ایسا دم کر دیو ایسا تویز دے دیو ایسا نسخہ دس دیو ایسی دوائی دے دیو ایسا محبوب علیہ السلام جی مینو کوئی کام دس دیو جیڑا کر لواں تے میرا دل نرم ہو جائے کہاں بھائی تسی بھی دل دیاں نرمیاں چاہتے جے چاہتے ہو دل نرم ہو جائے آؤ میرے کائنات دے امام پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نسخہ دسیا جے آؤ دلانو نرم کر لو اللہ دے نبی فرماندے نے اے مسا راس الیتیم اے مسا راس الیتیم اے مسا راس الیتیم اور سخت دل نو نرم کروان والیا یتیماں دے سر دے اوتے شفقت دے ہاتھ پھیریا کر یتیم دے سر تے محبت دے شفقت دا ہاتھ تو پھیر دیا کر میرا مالک تینو دل دیاں نرمیاں عطا فرما دے میں صدقے جاواں میں قربان تینو رحم دلی نصیب ہو جائے گی لوگو کدے منبر دے اوتے تشریف فرما ہو کے صحابہ اکرام نو فرما رہے ہندے سی اور لوگو آ میرے ول ویکھو سارے اس طرح شہادت دی انگلی تے نال دی انگلی ملا کے کٹھیاں کر کے صحابہ نو انج وخان دے تے نال سونے نبی فرمایا کر دے اور لوگو سن لو انا وکافل الیتیم فل جنت ہاکلا لوگو کل قیامت والے دن میں تے یتیم دی کفالت کرن والا جنت وچ ایویں نیڑے نیڑے ہوواں گے جویں آ میریاں دو انگلیاں نال نال میرے نبی دے نال جنت وچ جانا چاہندے ہو یتیماں اتے شفقت دا ہاتھ پھیریا کرو یتیماں دی ضروریات دا خیال کریا کرو یتیماں نال محبت تے پیار دا معاملہ کریا کرو اللہ اکبر اللہ اللہ میں صدقے جاواں حضرت کیا جو نال محبت اور پیار یتیماں دیندا اور جتنے والا ہون رب اتنی نیکیاں بخش کریندا جن وال تیرے ہاتھ دے تھلے آ جان گے انیاں میرا رب تینوں نیکیاں عطا کرے گا اللہ اکبر اللہ اللہ یتیماں نال شفقت کرن دی توفیق دے دوستو اور بھائیو بات یتیمی دی ہو رہی ہے نا یوسف نبی تے انہاں دے بھائی جناب سیدنا بنیامین بچپن دے اندر یتیم ہو گئے اللہ اکبر ماپے تا لوگو ماپے ہی ہوندے نے جسینے وچ دل ہووے دل دے اندر والدین دی محبت ہووے الفت ہووے چاہت ہووے اور پیار ہووے جس عمر دے وچ وی ماپے ٹر جان اور لوگو بندہ کمی محسوس کردا جے او کمی پوری زندگی کدے پوری نہیں جے ہندی تے بچپن دے وچ ہی فوت ہو جان بچپن دے اندر تے والدین دی بڑی ضرورت ہندی ہے بہت ہی زیادہ ضرورت ہندی ہے جناب یوسف پیغمبر اتے بڑی وڈی آزمائش انہاں دے جناب چاند دل دے بھائی بنیامین دے اتے بہت بڑی آزمائش لیکن لوگوں ویکھو تے سہی اللہ اکبر صرف والدہ رحیل سے بھائی تے فوت ہویاں نے نا والد مکرم اللہ دے نبی یعقوب اسرائیل اللہ پاک دے پیغمبر تے سر دے اتے موجود نے اللہ اکبر صرف ماں ہی فوت ہوئی ہے لوگوں باپ تے موجود ہے ہائے میرے اللہ لوگوں غور کرنا میں کی کہن جا رہا ہوں امام کائنات فخر موجودات سید کائنات سید الاولین والآخرین سالار انبیاء
خاتم المرسلین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ول ویکھو اللہ نے قرآن وچ فرما دتا علم یجد کا یتیم علم یجد کا یتیم پڑھ لو پڑھ لو علم یجد کا یتیم فآوا علم یجد کا یتیم فآوا لوکو ویکھو تے سہی ایتھے تا ماں وی کوئی نہیں تے باپ وی اللہ تیریاں قدرتاں میرے اعمال کا تو جو چاہیں جویں چاہیں اللہ اکبر اللہ اللہ عرشاں والیا تو بڑا عظیم ہے میرے اعمال کا تو بڑا ہی عظیم ہے فعل لے ما یری تیری ذات علا کل شین قدیر تیری ذات او میرے اعمال کا مینو توحید والا عقیدہ نصیب فرما اللہ میرے ویراں نو سمجھ عطا فرما دے لوگو اللہ اونو کہندے نے جیڑا جد نال جویں چاہے کر لوے اے ہوندا جے اللہ اینو کہندے نے اللہ لوگو نہ ماں تے نہ باپ اللہ اکبر اللہ اللہ آپ دے والدے گرامی سردار عرب سالار مکہ جناب عبد المطلب دے فرزند ارجمند جناب عبداللہ کمو بیش 25 سال دی عمر وچ نے قریش مکہ زیادہ تر تجارت پیشہ لوگ نے جناب عبداللہ نے بھی جناب تجارت دا پیشہ اختیار کیتا ہے مال ویچن واسطے تے اوتھوں دا مال خریدن واسطے ملک شام جاندے نے اپنا مال ویچیا مطلوبہ مال خریدیا واپس سفر شروع کر دیتا اجے مدینہ منورہ ہی پہنچے نے تے بیمار ہو گئے اللہ دا وعدہ آ گیا فوت ہو گئے موت آ گئی ہائے اللہ تیری قدرت موت ہے ہنگامہ آ رہا کلز میں خاموش میں اور جو ڈوب جاتے ہیں سفینے موت کی آگو اللہ اکبر اللہ اللہ میرے تیرے ہادیوں پیشوا سردار کائنات علیہ التحیات والصلاۃ اجے شکمے مادر دے اندر ہی نے تو رب تعالی رب العالمین نے آپ نو یتیم بنا دیتا لوگو پڑھو نا اور ذہن دے وچ رکھیا کرو نا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون او بھائیو یوسف پیغمبر دی والدہ فوت ہویا نے بنیامین دی والدہ فوت ہویا نے باپ تے سر دے اتے ہے نا موجود سرپرستی کرنے والا تے ادھر کی ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام حالے شکمے مادر دے اندر ہی نے تے اللہ نے باپ نو پہلے ہی بلا لیا ہے پیدائش تو ہی پہلے مولانا لکھتے نے واہ مولوی عبدالستار اللہ تیری قبر نو منور فرمائے جدو مدینے اندر پہنچے سخت بیماری پائی گھر آون دا امر نہ ہویا فوت ہویا اس جائی شکم مائی وچ پاک نبی نو آہ تین مہینے رخصت ہو گیا باپ پیارا اندر شہر مدینے اے مال خریدن گیا پیارا تے دے گیا جام جدائی سن کر آجز ہو کر رلی اے پاک نبی دی مائی
حضرات اس ویلے دے اس وقت دے ایسا سات اس ویلے دی کیفیات اس ویلے دے جذبات اے الفاظ دے اندر بیان نہیں ہو سکتے وہ کیفیت کوئی زبان بیان نہیں جے کر سکتی لوگوں کی سما ہوئے گا کیا دلاں تے بیتیاں ہون گیاں لوگوں انسان تے انسان نے آسمان دے فرشتے نوری ملائکہ مقربین بارگاہ الہ العالمین بھی دربار الہی دے اندر تڑپ اٹھے نے عرض گزار پہ ہوندے نے او فرشتے بھی پکار رہے نے اوے مولا نے لکھیا ہے یا رب رحمت عالم جسنو فرشتے کی کہندن ہے یا رب رحمت عالم جسنو اے آپ تساں فرمایا گل مکن لگی جے یا رب رحمت عالم جسنو آپ تساں فرمایا اے شاہ رسولان ختم رسالت کہ یتیم بنایا اکھی نال نہ ویکھیا اس نے اپنا باپ پیارا تے باپ نہ ویکھیا حضرت سونا اے روشن نور ستارا یا رب پاک رحیم کریمہ اے عالی ذات علیمہ خاص حبیب اپنا تساں کیتا ہے اج داخل وچ یتیمہ دردوں دادا پاک نبی دا رو رو نیر چلاوے دل اس دے تھی پاک نبی دا ہرگز درد نہ جاوے دردوں ہجروں ماں حضرت دی ڈاڈی ہویا جز ہوئی صبر و شکروں بار اٹھایا عذر گلا نہ کوئی لوگوں سمجھنا پے گا مننا پے گا واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون سورہ یوسف نازل کر کے میرا تے تیرا رب دسنا چاہ رہا ہی او پیارے محبوب علیہ الصلوۃ والسلام یوسف نبی دی والدہ بچپن وچ انتقال کر گئیاں تے پھر ویکھ لے میں انج بان پھڑی یوسف نبی نو ایک ویڑا آیا تخت مصر دا والی بنا دیتا تے محبوبہ جے تو یتیم پیدا ہویا ہے تے ایک ویڑا اے ہوئے گا مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک تیرے ہی نام دا ڈنکا بجے گا اے علم یجد کا یتیمن فآوا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین